الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا مكين قلوب المؤمنين حمد بے حد مر خدائے پاک را آنکے ایمان داد مشت خاک را ہزار بار بشو یم دہن ز مشک و گلاب ہنوز نام تو گفتن کمال بے ادبیست معزز سامعین عشاقان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جملہ حاضرین محبان صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین و محبان اہل بیت رضوان اللہ علیہم اجمعین السلام علیکم ورحمۃ اللہ۔ اللہ تعالیٰ دی حمد و ثناء نبی کریم رؤوف الرحیم سرور سینہ قلب مدینہ شب اسرا کے دولہ تاجدار عرب و عجم فخر آدم و بنی آدم امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے اتے ہدیتاً تحفتاً نذرانتاً درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد دعا ہے حق تعالی جلہ مجدہ الکریم اسلام دے اتے استقامت عطا فرمائے۔ اج دا جمعۃ المبارک
ماہ سفر المظفر دا دوسرا جمعۃ المبارک ہے۔ حسب وعدہ پچھلے جمعۃ المبارک جامعہ مسجد عکس گنبد خضرا اس دے اندر ناچیز نے پچھلے جمعۃ المبارک وعدہ کیتا سی کہ آئندہ جمعۃ المبارک نو عذاب الہی دے اتے گفتگو ہوئے دی، تو اس حوالے دے نال ناچیز انشاءاللہ جنی دیر اللہ تعالیٰ نو منظور ہویا، خالق کائنات نو منظور ہویا، اتنی دیر انشاءاللہ اس سے موضوع دے اتے لب کشائی ہوئے دی۔ میرے دوستو، جناب نو معلوم ہے کہ اللہ وحدہ لا شریک مولا دا عذاب دن بدن ساڑھے سر دے اتے سایہ فگن ہے۔ ہسپتالاں دے اندر ٹر جاؤ تو عذاب الہی دے آثار اس انداز دے اندر نظر آؤندے نے کہ پیر رکھن نو جگہ نہیں۔ مجلس جلوس دے اندر ٹر جاؤ، کسے بھی شو دے اندر ٹر جاؤ تو فاشی اریانی بالکل عام ہے، اور اے بھی ایک عذاب خداوندی ہے۔ کدی عذاب ساڑھے ہوتے سیلاب دی شکل دے اندر آ رہے ہیں، اور اس انداز دے اندر آ رہا ہے کہ شہران دے شہر تباہ کر جاندہ ہے، کنبیاں دے کنبے تباہ کر جاندہ ہے۔ یہ تے اگاں جا کے جدو قرآن پڑھاں دا تے پھر دانوں پتا چلے دا نا کہ قرآن آندہ کی ہے۔ کنبیاں دے کنبے تباہ کر جاندہ ہے، کدی سیلاب دی شکل چاہ رہا ہے، کدی زلزلے دی شکل دے اندر آ رہا ہے مختلف شہران دے اندر، اور اللہ تعالیٰ دے دین تو دوری یہ بھی ایک عذاب ہے۔ قوم دن با دن دین تو دور ہوندی جاندی ہے، کدی اس شکل دے اندر ساڑھے ہوتے عذاب سایہ فگن ہے۔ تو کوئی چیز بھی، کوئی بلا بھی، کوئی دنیا دی طاقت بھی اللہ دے عذاب نو نہیں ٹال سکتی، عذاب نو نہیں روک سکتی۔ ہاں ایک چیز ہے، استغفر اللہ، توبہ استغفار، یہ چیز ہے اللہ تعالیٰ دے عذاب نو روکن آلے۔ اللہ وحدہ لا شریک مولا نے عذاب چونکہ جناب دن با دن اپنی آنکھاں دے نال نیٹ دے اتے سوشل میڈیا تے یوٹیوب فیس بک دے اتے اس نو ویکھ رہے ہو، اے بیان کرنے دی ضرورت نہیں مینوں، جیڑی چیز تسی خود ویکھ دے ہو کی بیان کرنی، بیان تے اللہ دا قرآن کرنا ہے۔ اللہ وحدہ لا شریک مولا نے قرآن مجید فرقان حمید دے اندر پچھلیاں قوماں دے اے یاد رکھنا، جیڑے اللہ تعالیٰ قرآن مجید فرقان حمید دے اندر قصے بیان کردہ ہے، واقعات بیان کردہ ہے، اس دا یہ مقصد ہرگز نہیں کہ او واقعات او قصے محض سرور آستے محض انہاں دی کارنامے آستے بیان کیتے جان نہیں، بلکہ انہاں قصیاں دے اندر جس طرح پچھلے جمعۃ المبارک نو اصحاب کہف دا قصہ بیان کیتا سی، وہ ایک انہوں قصہ نہ سمجھنا بلکہ ان دے وچ ایک حکمت سی، اور ساڈے نال ساڈوں اللہ تعالیٰ ہدایت فرما رہا سی۔ تو یہ جڑے قصے بیان کیتے جاندن، واقعات بیان کیتے جاندن، وہ اللہ تعالیٰ دسدا ہے، جنہ ہوتے رحمت کردہ ہے پھر انہاں دا قصہ بیان کردہ ہے، جنہ ہوتے عذاب کردہ ہے پھر انہاں دا قصہ بیان کردہ ہے، اور سبق یہ دیندہ ہے کہ جیویں انہاں پاک ہو کے تے میرے دین دے اتے چلے سن تے میں انہاں دے اتے رحمتاں کیتیاں سننا، ایویں اگر تساں پاک تے صاف ہو کے میرے دین دا دامن پھڑ لو دے، میں داڑے نال بھی ایویں پیار کرتا جاواں دا۔ اگر کسی نو برباد کیتا پچھلیاں قوماں دے وچوں عذاب بھیجیا سو، تے اس دے اندر سانو دس رہا ہے کہ جویں انہاں دے اتے میں عذاب بھیجیا ہے، انہاں نو برباد کیتا ہے، ایویں اگر ایویں دے کرتوت تسی کرو دے تے میں داڑے نال بھی ایویں کراں دا۔
اے قرآن دے اندر ہونے تھوڑی دیر بعد جدو میں پچھلیاں قوماں دا تذکرہ کرنا ہے تھاڑے سامنے ذکر انہاں دا کرنا ہے کیویں برباد ہوئے کنہ وجہ تو برباد ہوئے تے پھر او تساں او دے نظر دوڑانی ہے او درو ہون جڑا عذاب آ رہا ہے ان دے اتے نظر دوڑانی ہے دوویں چیزاں رل رہی ہیں میں جدوں اس دا مطالعہ کیتا سی تفسیر دا تے مینوں پھر او دوویں نقش ذہن وچ آ گئے ہن دی قوم دا تے اس قوم دا نقشہ ذہن وچ آیا پھر میں سمجھ گیا کہ اللہ تعالیٰ نے واقع کس سے بیان کرنا دا تے مقصد ہی ہے تو اللہ تعالیٰ نے ساڈے اندر انہاں قوماں دے قصے کہانیاں بیان کیتے نے اس ذات باری تعالیٰ نو کی لگے جوڑا کہ حکمت تو بغیر کام نہیں کردا اگر انہیں کیتے نے تو ساڑی ہدایت لے کیتے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے تو پھیلوں ساڑے ہوتے ایک کرم میں ہویا ہے کہ سانو اللہ تعالیٰ نے پچھلیاں قوماں تو آخر تے پیدا فرمایا ہے ایک تے پہلے پیدا ہو جاندے تے قبران دے وچ رہ کے سن گل جانا سی ہون پیدا فرمایا سو تے قبران دے اندر رہن دا ساڑا وقت تھوڑا ہے نمبر 2 پچھلیاں قوماں دوتے عذاب بھیج کے اللہ تعالیٰ نے تے سانو کسے دے واسطے عبرت نہیں سو بنایا انہاں قوماں نو ساڑے واسطے عبرت بنایا سو بندہ چنگا ہوئی ہوندا ہے انسان چنگا ہوئی ہوندا ہے جڑا کسے دا برا انجام بے کے تے پھر اس تو عبرت پکڑے انسان ہوئی اچھا ہوندہ ہے دشمن خدا انگریز یہودی کافر برطانیہ یورپ یہ ساڑے دشمن نے اللہ وعدہ لا شریک مولا دے دشمن نے اللہ دی مخلوق دے دشمن نے رب دے بندیاں دے دشمن نے او دن بدن ساڑی قوم نو عذاب خدا وندی لیا رہے نے ایسے ایسے کارنامے کرا رہے نے کہ ساڑی قوم عذاب دے نزدیک ہو رہی ہے دشمن دا اور ساڑا فرض بندا ہے کہ اساں اپنی قوم نو عذاب تو بچانا ہے طاقت ساڑے کول ہاتھ دی نہیں ہاتھ اساں نہیں استعمال کر سکتے لیکن زبان دی تے ہے نا اللہ تعالیٰ نے علم دی دولت عطا فرمائی ہے صلاحیت بولن دی دیتی ہے تو یہ ساڑا فرض بندا ہے دشمن دا کم ہوندا ہے بلدی اگ دے اندر جاندے پہ بندے نو پیچھے دھکا مارنا پیچھو دھکا مارنا گا روڑ تے سجن دا کم ہوندا ہے او بندے اگا اگ گل جاندے پہ نو پیچھے چھکنا او سجن ہوندا ہے تو اے انشاءاللہ ساڑی قوم دے نال دوستی ہے کہ اساں انہاں نو آگاہ کرنا ہے کہ اے کم عذاب آلے جے اے عذاب آلے نہیں اے رب دی رحمت آلے جے توجہ ہے ان جو ذوق ہوئے تھے اللہ دا قرآن پڑھ چھڑا بولو سبحان اللہ ذرا ڈٹ کے بولنا میں نو پتہ لگے تنو سمجھ آ رہی ہے دیکھ لو 9واں سپارہ دوسرا رکوع پہلا پائیا ارشاد ربانی نے فرمایا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ وَلَكِنْ كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ ادھر ویک ذرا غور کر ایمان والے اللہ وعدہ لا شریک مولا فرماندا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ جے شہراں تے دیہاتاں والے شہراں تے پنڈاں والے أَهْلَ الْقُرَىٰ شہراں تے دیہاتاں والے آمنو ایمان لیوندے تے متقی بندے تے پرہیزگار بندے تے فرمایا جدوں انہاں نے متقی بننا سی تے پرہیزگار بننا سی صالح عمل کرنے سن تے فرمایا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ فرمایا پھر کھول دینے سن اساں انہاں دے لئی زمیناں تے آسماناں والے برکتاں دے دروازے کھول دینے سن ہر پاسوں سبحان اللہ برکتیں برکتاں کر دینیاں سن تے فرمایا وَلَكِنْ كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ
فرمایا اگر ایمان لیاندے تے متقی بندے تے پرہیزگار بندے تے پھر اساں کھول دینے سن انہاں دے لئی زمیناں تے آسماناں دیاں برکتاں والے دروازے تے فرمایا ولیکن کذبوا تے انہاں نے سانو جھٹلایا پھڑ لیا پھر اساں انہاں نو انہاں دے کرتوتاں دی وجہ دے نال غور کر ایمان والے ہن اگلی آیت کریمہ میں تیرے سامنے تلاوت کرنا وا فرمایا ہن ویلا دس رہے اگلیاں آیات دے اندر اللہ وحدہ لا شریک مولا وقت دس رہا ہے کیڑے ویلے عذاب بھیجدا ہے کیڑے ویلے عذاب بھیجدا ہے تے کیوں بھیجدا ہے فرمایا افا امین اہل القرى ان یاتیہم باسنا بیاتا وہم نائمون فرمایا جے شہراں تے پنڈاں والے بے خوف ہو گئے نے مطمئن ہو گئے نے اے نگر ہو گئے نے بے ڈر ہو گئے نے شہراں تے دیہاتاں والے آمنو افامین اہل القرى شہراں تے دیہاتاں والے بے ڈر ہو گئے نے بے خوف ہو گئے نے کندے تو بے خوف ہو گئے نے فرمایا ان یاتیہم باسنا بیاتا وہم نائمون اے رات ستیاں لوگاں دوتے میرا عذاب آ جاوے اے راتی ستے ہون دے بیات آئے راتی ستیاں لوگاں دے اتے میرے آن والے عذاب تو بے خوف ہو گئے نے دوسرا ویلا اللہ وحدہ لا شریک مولا نے اپنے عذاب دا دسیا ہے فرمایا افا آوا امینا اہل القرى ان یاتیہم باسنا ضحا وہم یلعبون فرمایا اے شہرہ تے دیہاتاں والے بے خوف ہو گئے نے مطمئن ہو گئے نے اے جناب بے امید ہو گئے نے کندے تو جناب اے دن چڑھ دے میرا انہاں دے اتے عذاب آ جاوے فرمایا یلعبون کھیل دی قوم دے اتے میرا عذاب آ جاوے ایک کھیل تماشے دے اندر پے ہون دے میرا انہاں دے اتے عذاب آ جاوے دا اے جناب کھید کھوٹ دے اندر جناب مشغول ہون دے غور کر ایمان والیا 3 آیات کریمہ میں تیرے سامنے تلاوت کیتیاں نہیں اللہ سونے دے قرآن دیا اللہ فرماندہ ہے جے شہران تے دیا پہلی آیت دس رہی ہے اگر شہران تے دیہاتاں والے ایمان لیوں دے آمانو ایمان لیوں دے تے متقی بن دے تے پرہیزگار بن دے تے فرمایا پھر اساں کھول دینے سن انہاں دے لئی زمینہ تے آسمانہ والیاں برکتہ دے دروازے کھول دینے سن چار پھر برکتیں کر دینیاں سن ہیٹھوں تو برکتیں کر دینیاں سن مشرق مغرب شمال جنوب ہر پاسوں جناب برکتیں کر دینیاں سن سارا زمانہ سن بابرکت کر دینا سی تے فرمایا وَلَٰكِنْ كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ فرمایا پھر انہاں نے سانو جھٹلایا انہاں ساڈے احکامات نو جھٹلایا فرمایا پھر پھڑ لیا اساں انہاں نو انہاں دے کرتوتاں دی وجہ دے نال ہن اگلی آیت کریمہ ویلا دس رہی ہے کیڑے ویلے عذاب آندا ہے اللہ وحدہ لا شریک مولا دا فرمایا اے رات ستیاں لوگاں دے اتے آن والے عذاب تو بے خوف ہو گئے نے اے رات ستیاں لوگاں دے اتے آن والے عذاب تو بے خوف ہو گئے نے مطمئن ہو گئے نے نگر ہو گئے نے اے بے ڈر ہو گئے نے راتی ستے ہون دے ذرا توجہ میرے ال کرو اے راتی لوگ ستے ہون دے تے میرا انہاں دے اتے عذاب آ جائے دا ایک ویلا اللہ وحدہ لا شریک مولا نے بیلیا دسیائی دوجا ویلا رب سونا دس رہا ہے فرماندہ اے جناب بے خوف ہو گئے نے مطمئن ہو گئے نے شہران تے دیہاتاں والے جناب دن چڑھ دے کھیل دی قوم دے تے میرا عذاب آ جاوے دا اے درویش ذرا غور کر ایمان والیا کوئی کرکٹ دے میلے دے اندر مصروف ہون دے اللہ سونے دا انہاں دے تے عذاب آ جائے دا کوئی کبڈی دے میلے دے اندر عیش و عشرت دے اندر مصروف ہون دے رب سونے دا انہاں دے تے عذاب آ جاوے دا کوئی جناب کتے لڑان دے ہون دے اللہ سونے دا عذاب آ جاوے دا آیت کریمہ قرآن دی پڑھی ہے تیرے سامنے ان دا ترجمہ کر رہے ہیں ان دی تفسیر کر رہے ہیں کوئی جناب کتے لڑان دے ہون دے انہاں دے اتے رب سونے دا عذاب آ جانا ہے کوئی گھوڑے نچان دے ہون دے انہاں دے اتے رب دا عذاب آ جانا ہے کوئی جناب باندر نچان دے ہون دے انہاں دے اتے اللہ وحدہ لا شریک مولا دا عذاب آ جانا ہے یہ 3 آیات کریمہ میں تیرے سامنے تلاوت کیتیاں نہیں ہن اگے اللہ وحدہ لا شریک مولا چال پہ دسدا ہے چال پہ دسدا ہے جناب منافقاں تے بے ایماناں دے نال ایک اللہ وحدہ لا شریک مولا بیلیا چال چلدا ہے فرمایا افا امینو مکر اللہ فلا یامن مکر اللہ الا القوم الخاسرون
فرمایا اللہ سونا اپنی چال پہ دسدا ہے خفیہ تدبیر جیڑی چلدا ہی بندیاں دے نال فرمایا افا امنو مکر اللہ اللہ سونا ایک چال چلدا ہے تے فرمایا جیڑے ایمان والے ہون دے ایمان جنہ دے کول ہوے دا فرمایا او اللہ دی خفیہ چال نو سمجھ جان دے کی مسئلہ ہے تو لگا رہو تسی توجہ میرے حل کرو نا تسی توجہ اپنی ہٹا لیے میں قرآن پڑھ رہا اتنا قیمتی موضوع ہے اس میں سماعت کرو توجہ ہے تو بولو سبحان اللہ غور کر ایمان والے ذرا غور کر اللہ وعدہ لا شریک مولا فرماندا افامنو مکر اللہ فلا یامنو مکر اللہ الا القوم الخاسرون فرمایا جے شہراں تے دیہاتاں والے ایمان لیاوندے تے متقی بندے تے پرہیزگار بندے اساں انہاں دے لئی زمیناں تے آسماناں والیاں اے جناب برکتاں دے دروازے کھول دینے سن تے فرمایا اللہ ہن اگے اللہ سونا چال دسدا ہے فرماندا اللہ فرماندا میں ایک چال چلنا وا بندیاں دے نال ایک خفیہ تدبیر چلنا وا ایک جناب مکر کرنا وا کی فرمایا جڑے ایمان والے ہوندے نے جڑے ایمان والے ہوندے نے او میری چال نو سمجھ جاندے نے تے فرمایا مکر اللہ فلا یامن مکر اللہ الا القوم الخاسرون جڑے جناب کافر ہوندے نے بے ایمان ہوندے نے دنیا بادار ہوندے نے او اللہ سونے دی چال نو نہیں سمجھ سکدے غور کر ایمان والے ذرا توجہ فرماندا جا ایمان خدا دی قسم کر کے آنا وا تینو اگے چل کے دساں دا اللہ سونے دی چال کی ہے او کیڑی چال چلدا ہے اپنے بندیاں دے نال جڑی چال بندے نہیں چلدے تے رب دے عذاب دے مستحق بن جاندے نے ہن غور کر ایمان والیا ہن میں تیرے سامنے اگلی آیت کریمہ پڑھنا وا جن دے اندر اللہ سونا ہے واضح دس رہا ہے میں کیوں عذاب بھیجنا وا اے قوماں کی کم کردیاں نے جس وجہ دے تو میں نہ دوتے عذاب بھیجنا وا فرمایا وکم اہلکنا من قریۃ بطرت معیشتها فتلک مساکنہم لم تسکم من بعدہم الا قلیلا فرمایا وَكَمْ مَحْلَقْنَا مِنْ قَرْيَةٍ بَطِرَتْ مَعِيشَتَهَا فرمایا او ویکھلا جناب کنبیاں دے کنبے اساں تباہ کر چھڑے نے اساں شہراں دے شہر غرق کر چھڑے نے اساں جناب بستیاں دیاں بستیاں تباہ کر چھڑیاں نے ہلاک کر دتیاں نے کدوں فرمایا باتی کیوں برباد کیتیاں نے کیوں جناب شہر تباہ کیتے نے سبحان اللہ ذرا غور فرما ایمان والیا رب دا قرآن تیرے سامنے پہ پڑھنا وا اج ساڈے کول سیلاب آ رہا ہے زلزلے آ رہے نے اج ساڈے اوتے دن ب دن اللہ سونے دا عذاب مسلط ہو رہا ہے کیوں عذاب مسلط ہو رہا ہے قرآن دس رہا ہے فرماندا ہے باطرت معیشتها جدو قوم اللہ سونے نو بھول گئیاں رب دے دسے ہوئے احکامات نو بھول گئیاں فرمایا باطرت معیشتها فرمایا قوم عیش و عشرت دے اندر پے گئیاں نے جناب دنیا دیاں عیاشیاں دے اندر مصروف ہو گئیاں نے دنیا دیاں بدماشیاں دے اندر مصروف ہو گئیاں نے اپنی جناب آرام گاہ دے اندر مصروف ہو گئیاں نے اپنیاں جناب بدماشیاں دے اندر مصروف ہو گئے دنیا داری نو بھول بیٹھے فرمایا باطرت معیشتها جدو قوم عیاشیاں دے اندر پے گئیاں تے فرمایا فتلک مساکنہم فرمایا او ویکھلا اساں شہراں دے شہر تباہ کر دیتے نے کنبیاں دے کنبے تباہ کر دیتے نے بستیاں دیاں بستیاں اساں غرق کر دتیاں نے تباہ کر دتیاں نے بستیاں اساں شہراں دے شہر غرق کر دیتے نے جناب حویلیاں دیاں حویلیاں غرق ہویاں پیاں نے اور جناب قلعیاں دے قلعے تباہ ہوئے پے فتلک مساکنہم کیوں تباہ کیتے نے بندے احکامات بھول گئے نے اللہ وعدہ لا شریک مولا دے جناب اندے عذاب تو بے خوف ہو گئے نے اندی جناب چالاں تو مطمئن ہو گئے نے او کدی رات سوتیاں لوگاں دے اوتے عذاب بھیجدا ای اس عذاب تو بندے بے خوف ہو گئے نے او کدی جناب دن چڑھدے کھیلدی قوم دے اوتے عذاب بھیجدا ای اس جناب اس کھیلدی قوم جناب عذاب بھیجدا ہے اس عذاب تو بندے مطمئن ہو گئے فرمایا عیاشیاں دے اندر پے گئے نے دنیا دے اندر مصروف ہو گئے نے فرمایا پھر اساں شہراں دے شہر غرق کر چھڑے اساں قلعیاں دے قلعے تباہ کر دیتے نے اساں جناب بستیاں دیاں بستیاں تباہ کر چھڑیاں نے فتلک مساکنہم لم تسکن من بعدہم الا قلیلا سارے انو اساں غرق کر چھڑیا مگر تھوڑے بندے بچ گئے نے فرمایا کہ وَكُنَّا نَحْنُ الْوَارِثِينَ فرمایا پھر بیلیا سمجھ لا اساں ہی ہر شے دے وارث ہاں بولو سبحان اللہ رمضان بولو سبحان اللہ
ادھر ویکھ ذرا غور کر ایمان والے، اللہ وحدہ لا شریک مولا نے ہن جناب سبحان اللہ تیرے میرے نال ایک چال جڑیاں چالاں چلدا ای او تیرے سامنے میں چالاں بھی بیان کراں دا رب سونے دیاں۔ اے غور کر ایمان والے، اللہ پہلی آیت دے اندر اللہ نے دسیا ہے جے ایمان لیاوندے تے متقی بندے تے پرہیزگار بندے پھر اساں کھول دینیاں سن انہاں دے لئی زمیناں تے آسماناں دیاں برکتاں دیاں دروازاں۔ فرمایا پھر میں جناب انہاں دے نال ایک چال چلی سی، اے میرے عذاب تو جناب بے خوف ہو گئے، مطمئن ہو گئے، اے نگر ہو گئے، بے ڈر ہو گئے میرے عذاب تو۔ خدا دی قسم کر کے انا بیلیا اللہ وحدہ لا شریک مولا دے عذاب تو مطمئن نہ ہویا کرو، کوئی پتہ نہیں کیڑے ویلے اس مالک حقیقی دا عذاب آ جاوے، ساڈے اوتے سایہ فگن ہو جاوے، ساڈے اوتے مسلط ہو جاوے۔ بیلیا ادھر وے غور کر ایمان والا، حضرت بابا بلے شاہ فرماندے نے بھرواسا کی آشنائی دا ڈر لگدا بے پرواہی دا۔ اس لئی نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں دے اندر آندا ہے، کملی والے دیاں حدیثاں مبارکاں دے اندر آندا ہے جدوں بدل چڑھوے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندیاں نے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دا جناب چہرہ مبارک ذرا جناب رنگت تبدیل ہو جانی، آپ دے چہرہ انور دی جناب رنگت تبدیل ہو جانی، عرض کرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ودوہاں دے مکھڑے والے واللہ لیل دیا زلفاں والے اے ماں زاک دے کاجل والے اے سونے اے علم نشرہ دے سینے والے اے یاسین دے سرے والے سونے جدو بدل چڑھ دے نے جناب لوگی تے خوش ہوندے نے، جناب لوگی خوش ہوندے نے، جناب دا چہرہ مبارک دی رنگت تبدیل ہو جاندی ہے۔ فرمایا عائشہ مینوں انہاں بدلاں دے اندر بھی اللہ دا عذاب پہ نظر آندا ہے۔ اوے اللہ تعالیٰ دا عذاب اور رات ستیاں لوگاں تے آ جاوے، دن چڑھ دے کھیل دی قوم تے آ جائے۔ معلوم ہویا جتنے کھیڑ تماشے شریعت محمدی صلی اللہ علیہ وسلم نے حرام کیتے نے، اللہ تعالیٰ نے انہاں کھیڑ تماشیاں نو اپنے عذاب دا سبب بنایا ہے۔ سلطان باؤ بولے دیا فرما دینے طلاب علی توکلی والا ہو مردانہ مریے جے دکھتی سکھی سلحوں میں اس دکھتی نہ روئیے انما اسری یسیرا آیا اتے چتے اسے ول دھریے او بے پرواہ درگاہ باہو او بے پرواہ او بے پرواہ درگاہ باہو ات رو رو ہاسے بھریے ادھر ویکھ ذرا غور کر ایمان والے، اللہ وحدہ لا شریک مولا اپنی ریت پہ دسدا ہے، فرماندا وقل ولقد ارسلنا الى امم من قبلك فاخذناهم بالباساء والضراء لعلهم يتضرعون۔ کتھے گئی آیت؟ شاہ جی جڑی میتھ پڑھی ہے کتنے سپارے چھے؟ حافظ ہو کہ خدا حافظ ہو؟
شعلہ پہ غور ہے. فرمایا وَلَقَدْ أَرْسَلْنَا إِلَىٰ أُمَمٍ مِّن قَبْلِكَ اے لوگو جڑے پچھلا پیچھے نبی گزرے نے پچھلیاں امتاں گزریاں نے انہاں وال میں اپنے رسول بھیجے تے اپنے پیغام لوگ بھیجے نے اپنے جناب راہ دسن والے بندے بھیجے. إِلَىٰ أُمَمٍ مِّن قَبْلِكَ فَأَخَذْنَاهُمْ بِالْبَأْسَاءِ. ہن سبحان اللہ ذرا غور فرماؤ نہ قوماں دے نال تو جناب اللہ سونے دی رحمت کیویں پئی اوندی ہے انہاں دے اوتے کیویں انہاں دے اوتے جناب رب سونے دا کرم پیا اوندی. اے پہلے او دسے نے جنہاں دے اوتے عذاب آیا رب سونے دا. ادھر ویکھ ذرا سنی مسلمان سنی غیورا او میرے سنی نوجوان ذرا توجہ فرما. فرمایا پہلیاں قوماں وال میں اپنے رسول بھیجے اپنے نبی بھیجے اپنے پیغام رسا بھیجے یا نبی بھیجے نے یا نبیاں دے وارث بھیجے نے یا نبیاں دے نیب بھیجے نے. کی کردے سن الا امم من قبلک فاخذناهم بالباساء والضراء لعلهم يتضرعون. فرمایا میں پچھلیاں قوماں وال اپنے نبی بھیجے اپنے رسول بھیجے اپنا جناب راہ دسن والے بندے بھیجے. ادھروں جناب انہاں لوگاں دے اوتے میں گھیرا تنگ کر دیتا جناب دنیا دیاں پریشانیاں انہاں دے اوتے پا دتیاں دنیا دیاں انہاں دے اوتے سختیاں پا دتیاں مصیبتاں پا دتیاں دنیا دیاں انہاں دے اوتے میں تکلیفاں پا دتیاں. کی مطلب جدوں اللہ سونے دے بندے راہ دسن والے ہون دے ادھر سبحان اللہ انہاں دے اوتے اللہ سونے نے دو کام دوجا کام میں کیتا. پہلا اپنے راہ دسن والے بندے بھیجے دوسرا انہاں دے اوتے دنیا دیاں تنگیاں پا چھڑیاں مصیبتاں پا دتیاں. جناب کی ہویا ہن انہاں دے نال کی مطلب رب سونا دسنا چاہندا ہے جدوں دنیا دیاں پریشانیاں تو اک جان دے اے دنیا دیاں تکلیفاں تو اک جان دے دنیا دیاں مصیبتاں تو اک جان دے ادھر دنیا دیاں پریشانیاں انہاں دا گھیرا تنگ کرن دیاں ادھر میرے راہ دسن والے بندے ہون دے میری بارگاہ دے اندر گڑ گڑانا تے فریاداں شروع کر دین دے. جڑے ان دی بارگاہ دے اندر گڑ گراندے نے روندے نے فریاداں کر دین وہ بندے اس رب نو بڑے چنگے لگ دین. نہ سمجھنا کچھ لوگ انہاں دے اوتے گھیرا تنگ ہوندا ہے دنیا دیاں پریشانیاں چنگیاں ہوندیاں نے تے پھر وہ گھبرا جاندے نے او یار ساڈے اوتے ویکھو فلانے اوتے کنا کرم ہو گیا ہے کنا اندے کو دولت ہے تے رب انہاں دے اوتے کڈا مہربان ہے. اوے قرآن دس رہے کی فرما رہے فرمایا میں انہاں دے اوتے گھیرا تنگ کیتا دنیا دیاں پریشانیاں انہاں دے اوتے مسلط کیتیاں کنہ دے اوتے جنہ اوتے اپنی رحمت کیتی ہے. دنیا تھوڑی ہوئے مال تھوڑا ہوئے بندہ دین دے اوتے چلدا ہوئے پھر سمجھی رحمت ہے جے مال چوکا ہوئے دین تو دور ہوئے پھر سمجھیو مال بھی عذاب ہے تیرے واسطے. ایویں بندے پریشان ہو جاندے ایویں پریشان ہو دین تھوڑی جی جناب گھارے دکھ آئی تکلیف آئی مصیبت آئی پیسہ تھوڑا آیا مال تھوڑا آیا پریشان ہو گئے لو جی ہونا سی تو جناب ساڈے کول تے ہے کوئی نہیں یہ ہوندا ہے نا ایویں. قرآن کی آندا پیا قرآن آندا ہے جنہاں تے میں رحمت کیتی انہاں والے ایک تے اپنے راہ دسن والے بندے بھیجے یعنی علماء انبیاء دے وارث تے دوجا انہاں دے اوتے دنیاوی مصیبتاں مسلط کر دتیاں. اللہ سونے نو بندہ بڑا ہی چنگا لگدا ہے جڑا اللہ سونے دی بارگاہ دے اندر گڑ گڑاندا تے روندا ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ ہے فرمایا کیا ایک بندہ اللہ سونے دی بارگاہ دے اندر فریاد کردا ہے مالکا مینوں کچھ عطا کر دے. اللہ فرماندا ہے جبریل اے جو منگ دئی پیا اینو ذرا دیر کر دے اینو نہ دیویں اگر اینو عطا کر دیتا اے ساڈی بارگاہ دے وچ دوبارہ لیٹ آوے دا لہذا مینوں اے بندہ بڑا چنگا لگدا ہے ایندا سر میری بارگاہ دے اندر جھکے ہی چنگا لگدا ہے ایندا جناب میری بارگاہ دے اندر فریاداں کردا رہے اے میری بارگاہ دے اندر جناب روندا تے گڑگڑاندا رہے اے مینوں بندہ چنگا لگدا ہے اے جبریل اینو دینا نہیں ذرا جو منگدا ذرا دیر کر دے ذرا دیر دے نال اینو دیویں. فرمایا ایک دوسرا ہوندا ہے او منگدا ہے اللہ سونے دی بارگاہ وچوں یا اللہ مینوں فلاں جناب اینی دولت چاہیے اللہ فرماندا جبریل
جبریل ایندی جھولی نو بھر دے، ایندے خزانیاں نو بھر دے، ایندا منہ میری بارگاہ دے اندر چنگا نہیں لگدا، اے جناب جاوے میرے بارگاہ دے وچوں جناب اللہ وعدہ لا شریک مولا اپنی بارگاہ دے وچوں نو رکھ دیندا ہی۔ معلوم ہویا غور کر ایمان والیا، جے بندہ نمازی تے متقی تے پرہیزگار ہوئے پھر سمجھیو اللہ سونے نے انہوں قبول فرما رہا ہی، اپنی بارگاہ دے اندر جھکنے واسطے اس بندے نو قبول فرما لیا ہی جڑا بندے نو دنیا دی دولت دے دیتی سو، اپنے دین تو دور رکھیا سو، اپنی جناب رحمت تو دور رکھیا سو، صرف انہوں مال دے دیتا سو، چوکھا جناب بنگلہ دے دیتا سو، انہوں چنگی گاڑی دے دیتی سو، چنگی جائیداد دے دیتی سو، لیکن شرع محمدی تو دور ہے، پھر سمجھ لا رب دی رحمت تو بھی دور ہے۔ جیڑا دل اللہ سونے دی بارگاہ دے اندر جیڑا سبحان اللہ جیڑا دل ٹوٹ جاوے، دنیا تو جیڑا دل ٹوٹ جاوے، رب اسے دل دی خریدار ہوندا ہے۔ اج سبحان اللہ دروے غور کر ایمان والیا، دنیا دار دے جڑے دنیا دے دکاندار ہوندے نے او ٹوٹا شیشہ نہیں لیندے، میرا اللہ ایسا عجیب دکان ہے جندا دل رب دی بارگاہ دے اندر ٹوٹ جاندا ہے، میرا مولا دا خریدار بن جاتا ہے، رب العالمین ہوندی خریدار بن جاتا ہے۔ ادھر ویکھ علامہ اقبال فرماندے نے تو بچا بچا کے نہ رکھے اسے، تو بچا بچا کے نہ رکھے اسے، تیرا آئینہ ہے وہ آئینہ کہ شکستہ دل ہو عزیز تر، کہ شکستہ دل ہو عزیز تر۔ بولو سبحان اللہ۔ اگلی آیت، ہن جنہ دوتے رحمت کیتی سو فرما رہا میں انہوں نے دنیاوی پریشانیاں پا دیتیاں، ہن اگے فرما رہا فلولا اذ جاءہم باسنا تضرعوا ولکن قست قلوبہم وزین لہم الشیطان ما کانوا یعملون۔ اے گل مزے دی آیت فرمایا تے جنہ ہوتے میں کیتا نا عذاب، جنہ ہوتے عذاب کیتا انہاں دے نال بھی دو کام ہوئے۔ کی ہویا؟ جنہاں نو میں اپنے عذاب دے اندر پکڑیا، فرمایا میں انہاں دے دل سخت کر دیتے، انہاں دے دل انہاں دے دلاں دے اوتے مہر لا دیتی، مہر انہاں دے دل سخت کر دیتے، نہ انہاں دے اوتے حدیث دا اثر ہے، نہ قرآن دا اثر ہے، نہ رب دا اثر ہے، کوئی کسے مولوی دا اثر نہیں، انہاں نو جنیاں مرضی حدیثاں سنائی جاؤ، قرآن سنائی جاؤ، انہاں دے اوتے قرآن و حدیث دا اثر ہوندا۔ فرمایا ولیکن قست قلوبہم، انہاں دے دل سخت کر دیتے، تو دوجا کام انہاں دے نال اے ہویا وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ شیطان آ گیا، جدو بیڑے عمل کرتے سن نا، شریعت کے خلاف عمل کرتے سن، وہ قوم والے وہ قوم والے ہون دے بندیاں دے نہیں خلاف گل کرتا بھائی، اساں کون ہونے ہمیں بندے ناراض ہو جان دے، انہاں دی گل پہ کرنا، قرآن پہ پڑھنا، لیکن آیت قرآن دے اندر آئی ہے، قرآن ساڈے اندر آیا ہے، سانوں بھی دس رہا ہے اگر تھاڈے بھی دل سخت ہو جان تو پھر انہاں دلاں نو نرم کرنے دی کوشش کریا جے کہ یہ ایسا نہ ہو جیسے ان کو میں نے اپنے عذاب میں پھنسا لیا، کہیں تم پر بھی میرا عذاب مسلط ہو جائے۔ فرمایا ولیکن قست قلوبہم وزین لہم الشیطان، فرمایا شیطان آیا ان کے پاس، آ کر کہنے لگا تم جو عمل کر رہے ہو، جو کچھ کر رہے ہو تسا ٹھیک پہ کر دے جے۔ اے ہن بھی کئی بندے ہوندے نے انہاں نو آکھیے یار اے کم برا ہے انہوں نہیں کرنا، وہ آندا جی جتھے کوئی لگا ٹھیک ہی لگا، جتھے کوئی لگا ٹھیک ہی لگا ہے۔ ادھر ویکھ اور کر ایمان والے ہو کہندے لے جتھے کوئی لگا ہے ٹھیک ہی لگا ہے، جناب سارے نماز پڑھ رہے ہیں، سارے روزے رکھ رہے ہیں، سارے حجہ کر رہے ہیں، سارے زکاتاں دے رہے ہیں، مگر نہ جھلیا۔ ادھر ویکھ ذرا غور کر، ایک چراغ ہندائی، ایک چراغ ہندائی، اس چراغ دے نال جھگا برباد ہو جاندائی، ایک وہ چراغ ہندائی جن دے نال جناب جھگا روشن ہو جاندائی۔ اے قرآن و حدیث چراغ ہے
اے دے نال تیرا جھگا برباد بھی ہو جائے گا. علامہ اقبال فرما رہے ہیں ان دے نال تیرا جھگا برباد بھی ہو جائے گا, تیرا جھگا روشن بھی ہو جائے گا. کی مطلب اگر کسی بد مذہب دی زبان دے وچوں تو قرآن سن لوے گا, تو حدیث سن لوے گا, پھر تو برباد ہو جاویں گا. اگر کسی داتا علی حجویری ورگے دی زبان دے وچوں رب دے قرآن دی آیتاں سنے گا تو آزاد ہو جائے گا. وہ بھی قرآن پڑھ رہا ہے, وہ بھی قرآن پڑھ رہا ہے, وہ بھی نماز پڑھ رہا ہے, وہ بھی آندے نا اور وہ بھی اللہ دا ذکر کرتے ہیں, وہ بھی اللہ دا ذکر کرتے ہیں, وہ بھی رب دی عبادت کرتے ہیں, وہ بھی حجاں کرتے ہیں, وہ بھی زکاتاں دیندے نے, وہ بھی تسبیح پڑھتے ہیں, وہ بھی گٹے ننگے رکھتے ہیں. سونیا ادھر ویکھ, اے ویکھ, وہ نماز پڑھ رہا ہے, وہ بھی نماز پڑھ رہا ہے, تو یہ تو دیکھ عشق مصطفیٰ کس کے دل میں ہے. وہ عشق مصطفیٰ تو دل ہوئے خالی, عشق مصطفیٰ سے دل ہو خالی, تو پھر نماز کیسی, وہ روزہ کیسا, وہ حج کہاں کی, وہ زکوٰۃ کہاں کی. اگر دل میں بغض صحابہ ہو, بغض اہل بیت ہو, نہ نماز ہے, نہ روزہ ہے, نہ قرآن ہے, نہ حدیث ہے. قرآن کی اسی کا ہے, حدیث بھی اسی کی ہے, شرع بھی اسی کی ہے. رسول کا پیارا بھی وہ ہے جس کے ایک ہاتھ میں دامن صحابہ ہو, دوسرے ہاتھ میں دامن اہل بیت ہو. او سنیا, سانو اللہ نے وہ پیارا مذہب عطا فرمایا ہے جنہ دے ایک ہاتھ وچ دامن صحابہ ہے, دوسرے وچ دامن اہل بیت ہے. ہم نہ صحابہ کا دامن داغدار ہونے دیں گے, نہ اہل بیت کا ہونے دیں گے. اچھی بولو اور سنیو, تانو مبارک ہوئے, تانو اللہ نے بڑا سونا مذہب عطا فرمایا ہے. کئی صحابہ نال بغض رکھ دینے, کئی آل بیت نال بغض رکھ دینے, مگر اساں سنی الحمدللہ سارے نال ہی پیار کرنے. اچھا غور کرو, موضوع تو باہر نکل گیا ہے. فرمایا دوسرا انہاں دے نال کم کی ہویا, شیطان آ گیا تے شیطان آندا ہے جتھے لگے ہو ٹھیک لگے ہو, سونے عمل کر رہے ہو, سونے کر رہے ہو. اگلی آیت دے اندر اللہ فرماندا فلما نسوا ما ذکروا به فتحنا علیہم ابواب کل شیء. جدو انہاں دے کول میرے نصیحت والے گئے, میرا حکم سنان والے گئے, انہاں دے تے میریاں نصیحتاں نے اجناب اثر نہ کیتا انہاں دے دلاں دے اوتے. فرمایا فتحنا علیہم ابواب کل شیء, فرمایا پھر انہاں دے لئی میں دنیا دا ساز و سامان کھول دیتا. ہن اے گل توجہ والی ہے بھئی, یا اللہ تیریاں نصیحتاں انہاں دے اوتے اثر نہیں کیتیاں تے تو انہاں اوتے دنیا دا مال انہاں نوں ہور دے چھڑیا. فرمایا فتحنا علیہم ابواب کل شیء, فرمایا دنیا دا مال, دنیا دی دولت, جگیر, جائیداد, کوٹھی, بنگلہ, حکومت, طاقت ہم نے ان کو عطا کر دی. کن کو؟ جن کے اوپر ہماری نصیحتوں نے اثر نہ کیا, ہمارے احکامات جن لوگوں نے نہ مانے, جن پر ہمارے نبی, ہمارے میری امت, میری مخلوق کے علماء کا زبان کا اثر نہ ہوا. فرمایا میں انہوں نے چنگی دولت دے دیتی. ہن ہونا تے چاہیے سی با انہاں حکم نہیں منیا تے لہذا وہ کی ہوندا, انہاں دے اوتے عذاب آوندا, پکڑدا اللہ تعالی. لیکن اللہ فرما رہے میں انہاں دے اوتے اپنی دنیا دی دولتاں دے دروازے کھول دیتے. عجیب گل ہے. اوے مقصد کی ہے؟ اللہ فرماندا ہے, اللہ دسدا ہے جدو وہ میرے دین سے ہوتے ہیں, جب وہ دور, جب وہ دین سے دور ہوتے ہیں. بات ٹھیک ہے, بیٹھو بیٹھو تشریف رکھو. فرمایا جدو میرے دین تو دور ہوندے نا تے پھر میں انہاں دے اوتے دنیا دیاں یاشیاں کھول دینا, دنیا دے سامان کھول دینا. کی مطلب جدو انہاں دے وچ چنگے مصروف ہو جان دے, چنگے گجے جان دے, فرمایا اتوں میں اپنا عذاب بھیجاں دا تے انہاں نوں پھڑ لواں دا. ہن رواج بنیا ہے, کسی کو پوچھ گیا نا پنڈاں دے اندر عموماً بندیاں دے رواج ہے, اوے کی حال ہے تیرا؟ او جی بڑا اللہ دا کرم ہے, چنگی بوئے میں
چنگی گڈی رب نے دیتی ہے، چنگا پیسہ دیتا ہے، چنگی کوٹھی دیتی ہے، تے انہوں چلے نو یہ نہیں پتا پر رب قرآن چاہتا ہے جنہاں نو میں چنگی دولت دینا، چنگا مال دینا، چنگا پیسہ دینا تے دین تو ہو جاندے دور، وہ پھر یہ نہ سمجھن کہ انہاں دوتے میرا کرم ہے، نہیں فرمایا وہ مال میرا انہاں واسطے عذاب ہے، عذاب۔ اوے گھبرایا نہ کرو، غریب طبقہ ماڑا طبقہ جو دنیاوی لحاظ نہ گھبرایا نہ کرے کہ ساڈے کول مال کو نہیں، چوکی کوئی نہیں، وہ جنہ کول ہے وہ بھی تے رب دے عذاب وچ نے نا، وہ بھی تے رب دے عذاب وچ نے۔ ہاں مال آ جاوے تے انہوں صحیح طریقے دے نال استعمال کیتا جاوے پھر رحمت خدا بندی، نعمت اللہ تعالیٰ دی، پھر کی یہ بولو، پھر اللہ دی نعمت دنیا آ جاوے، پیسہ آ جاوے، اس نو دین محمدی کے اوپر خرچ کیا جائے، وہ نعمت ہے۔ اگر دنیا آ جائے، مال آ جائے، بندہ اس مال کے ذریعے، پیسہ کے ذریعے دین محمدی سے دور ہو جائے، پھر وہ عذاب ہے۔ اے مال آن دیتے خوشی نہیں کری دی، جان دیتے غم نہیں کری دا، دین آن دیتے خوشی کری دیئے، جان دیتے غم کری دا۔ اللہ نے قرآن کے اندر فرمایا قُلْ بِفَضْلِ اللَّهِ وَبِرَحْمَتِهِ فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا هُوَ خَيْرٌ مِّمَّا يَجْمَعُونَ۔ اللہ نے فرمایا حبیبہ اجڑے لوگ دنیا دار خوشی کرنا چاہتے انہاں نو فرما دو دنیا دے مال دوتے خوشی نہ کریں، جدو میرا فضل تے کرم ہوئے اولے خوشی کریا کریں، میرے فضل تے کرم دوتے خوشی کریا کرن۔ ادھر بے غور کر ایمان والا، دین جان دوتے غمی کرنی ہے، دین دیون دوتے خوشی کرنی ہے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے، امام الانبیاء نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جناب کدی کافران دے لئی بد دعا نہیں کیتی، کدی بد دعا نہیں کیتی، مگر ایک مقام دوتے کیتی ہے۔ جدو میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دیا تبوک دے موقع دوتے نمازاں قضا ہوئیاں نے، معلوم ہویا غم دینی جدو نقصان ہوئے نا، دینی نقصان ادو غم کرنا ہے، ادو کی کرنا ہے تے اسی غم کتھے کرنے ہیں بولو، اور نہیں بولے اسی غم کتھے کرنے ہیں، غمگین کیڑے موقع تے ہونے ہیں تے خوش کیڑے موقع تے ہونے ہیں، بھی تسی دسو نا، میں نہیں دستا تسی دسو سانو خوشی کیڑے تے کرنی کیڑے موقع تے، قرآن دے مطابق قرآن جو کہہ رہے ہیں کرنی خوشی کس موقع تے غمی کس موقع تے، عذاب کیڑا مال ہے، اے فرق محسوس ہو گئے، اے پتہ چل گئے کہ کنہ لوگاں دے اتے عذاب ہوندہ ہے اور کس ویلے ہوندہ ہے۔ جیڑے لوگ قرآن دیا پیچھے آیتاں پڑھ چکے ہیں، دنیا دے اندر مصروف ہو جان، عیش و عشرت دے اندر مصروف ہو جان، اللہ دے احکامات نو بھول جان، رسولہ نو بھول جان، شریعت نو بھول جان، قرآن نو بھول جان، داتا علی جویرین بھول جان، اللہ دے پیاران بھول جان، صحابہ نو بھول جان، انبیاء نو بھول جان، رب دے دیتے ہوئے احکامات نو بھول جان، اونا لوگاں دے اتے عذاب ہو گئے۔ رج عذاب آیا ساڑھے اتے، اگو تسا خود کہہ سوچ لو کیوں عذاب آیا، نشانیاں قرآن دے اندر میں دس دیتی ہیں۔ فرمایا فلما نسوا ما ذکروا به فتحنا علیہم ابواب کل شیء، فرمایا جدو ساڑیاں نصیحتاں نے انہاں دے تے اثر نہ کیتا، جناب ساڈے احکامات نو بھول گئے، فرمایا پھر اساں انہاں دے لئی دنیا دے مال کھول دتے۔ معلوم ہویا دنیا دی دولت آ جان دے نال بندہ جے دین تو دور ہوئے پھر سمجھ لہیں اللہ تعالیٰ دا عذابی، جے سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ نو آپ وانگو اپنا مال دولت سارا نبی دی شریعت دے اتے لٹا دے ویدہ بندہ پھر سمجھ لہیں رحمت خدا بندی۔ ادھر وے ذرا غور کر ایمان والیا، اللہ وعدہ لا شریک مولا دے عذاب تو اج ڈر جا، اج دنیا دے اندر آن والے عذاب تو ڈر جا، اج قبر دے وچ آن والے عذاب تو ڈر جا، او حشر دے اندر آن والے عذاب تو ڈر لا، اج ڈر لا اس مالک حقیقی تو جنہ ڈر سکنا ہے، اج خالق حقیقی تو ڈر لا جتنا ڈر سکنا ہے۔ قسم خدا دی کر کے آنا جڑے اللہ سونے دے لوگی عذاب تو ڈر دے لے، جڑے اس مالک حقیقی دے رب کو ہر ویلے ڈر دے رہندے لے، جڑے لوگی گناہ کرن دے لگے اللہ سونے کو ڈر جاندے
نے انہاں دے لئی میرے مالک کائنات دیاں بڑیاں رحمتاں نے انہاں دے لئی اللہ وحدہ لا شریک مولا دا بڑا فضل ہے ادھر ویکھ ذرا غور کر ایمان والیا ایک بنی اسرائیل دی قوم دا شخص سبحان اللہ ایک قافلہ جا رہا اس قافلے دے نال ایک عورت جا رہی ہے اس عورت ایک دیوانہ بندہ ہے اس عورت دا عاشق ہے وہ بھی اس قافلے دے نال چلا گیا ہے جدو رات دا ویلا ہویا ہے جدو ادھی رات دا ٹائم ہویا ہے سارے قافلے والے سو گئے نے قافلے والے سو گئے نے بندہ دھیرے دھیرے اس بی بی دے کول چلا گیا ہے بی بی کہندی ہے کیویں آیا ہے کہندا مینوں بختاں گی ہور کوئی کام نہیں میں تا تیری واسطے آیا وا او بی بی کہندی ہے جا ذرا ویکھ کے آ اے قافلے والے ستے نے کہ نہیں ستے ذرا قافلے نوں نظر مار گیا آیا تے آ کے کہندا ہے کوئی بندہ نہیں جاگدا سارے جناب اونگ دے اندر نے سارے سونگ رہے بی بی کہندی ہے وے سونیا اے تے دس اللہ وحدہ لا شریک مولا بھی ستا ہے کہ نہیں ستا او کہندا رب نوں تے اونگ بھی نہیں آوندی اللہ نہیں سوندا بی بی کہندی ہے جج شاعر کہندا ہے جدوں ساری دنیا سو جاندی ایک جاگدا پروردگار راتی او شخص اللہ دے اندر آئے تے دس اللہ وحدہ لا شریک مولا بھی ستا کہ نہیں ستا او کہندا ہے اللہ نو تے اونگ بھی نہیں آوندی رب سونا نہیں سوندا بی بی دا جسم کمن لگ پیا ہے او پختاں والی بی بی سبحان اللہ اج دے مرداں تو چنگی آ اج دے نوجواناں انہاں نوجواناں تو چنگی آ جڑے نوجوان ساری رات چوکاں دے اندر اپنی زندگی گزار دیندے لے ساری رات جناب فلماں تے گانیاں دے اندر اپنی زندگی گزار دے لے کرکٹ دے میلیاں دے اندر اپنی زندگی گزار دے لے رب دی یاد تو غافل ہو کے زندگی گزار دے لے صدقے جاواں اس بی بی تو کہن لگی ڈرنا اس رب تو جڑا رب تیرا بھی رب جڑا میرا بھی رب جڑا کائنات دا رب زمیناں دا رب رب السماوات والارض جڑا آسماناں دا رب جڑا زمیناں دا رب اس مالک حقیقی کو ڈر نوجوان نے توبہ کیتی جدو دنیا تو گیا ہے ویکھدا ہے خواب جناب ایک شخص خواب دے اندر ویکھدا ہے کہندا سونیا تو تے اتنا گنہگار سی تیرے نال اتنا جناب اچھا سلوک ہو رہا ہے کہندا میں اللہ تو ڈر کے ایک دن اجراب گناہ نہیں کیتا میرے اللہ نے میرے گناہ معاف فرما دیتے نے ادھر ویکھ ذرا سنی آخری واقعہ سنا گئی پھر اجازت چاہنا میں ایک بنی اسرائیل دی قوم دا ابدال ہے ان دے اتے تنگ دستی آ گئی ہے ویلے نے گھیر لیا ہے جناب ویلا بیلیا صدا نہیں کریندا ویلے تبدیل ہوندے رہندے لے وقت تبدیل ہوندے رہندے لے کدی ویلا چنگا آ گیا کدی ویلا ماڑا آ گیا شاعر کہندا صدا نہ باغی او بل بل بولے او صدا نہ باغی بہاراں صدا نہ ماپے اوے حسن جوالی او صدا نہ صحبتی یاراں تنگ دست ابدال اپنی بی بی نو کہندا ہے اے میری بی بی میں کمان تو تنگ آ گیا میں کما نہیں سکتا گھر دے اندر بچیاں نو روٹی کھوانی ہے جا کسی تاجر دے کول جا کے ان دے کولوں کچھ کھان پین دا سازو سامان لایا بی بی گئی ہے بندے دے کول ایک تاجر دے کول گئی ہے جا کے کہندی ہے میرے بچے بھوکے نے لہذا انہاں دے واسطے کوئی کھان پین ہوے کچھ سازو سامان ہوے او کہندا ہے او بی بی آ میرے نال میں تیرے نال بدکاری کرنا وا آ میری خواہش میری یہ پوری کر دے میں تینوں سارا سامان دیاں دا تینوں جناب میں جناب عیش و عشرت دیاں دا چنگا پیسہ دیاں دا چنگا مال دیاں دا بی بی اللہ دے خوف والی سی بی بی بختہ والی سی رب نو منن والی سی او شریعت مطہرہ دوتے جناب عمل کرنے والی سی بی بی واپس گئی ہے تے بچے کہندے نے اماں روٹی دے لے او ماں سانو پانی چاہیدا سانو رزق چاہیدا ہے سانو کھان پین نو چاہیدا بلے بچے آواز دے
فرماؤندے نے اما بھوک لگی ہے بچیاں دیاں رون جدوں ویکھیا بی بی نے پھر اسے تاجر کول گئی تے جا کے کہندی ہے کچھ دے دے میرے بچے بھوکے مر رہے ہیں تاجر نے پھر وہی جناب خواہش رکھی ہے بی بی کہندی ہے ٹھیک ہے میں تیری خواہش پوری کرنی ہے جدو تنہا ہوئے لے جدو خلوت دے اندر گئے نے دووے جناب بی بی کمن لگ پئی ہے تاجر کہندا نہیں بی بی تو کیوں ڈر رہی ہے تو کندے تو کم رہی ہے تو کیوں ڈر رہی ہے میں زمانے دا تاجر ہاں وڈا چودھری ہاں وڈا امیر ہاں بی بی کہندی ہے میں اس خالق حقیقی تو ڈر رہی ہاں جیڑا تیرا بھی رب ہے جیڑا میرا بھی رب ہے او تاجر کہندا بی بی تو تنگ دست ہو کے تو غریب ہو کے تو اس مالک کو ڈر رہی ہے مینوں میرے اللہ نے اتنا عطا فرمایا ہے لیکن میں نہیں ڈر رہا تاجر نے توبہ کی تھی رب سونے دی بارگاہ دے اندر توبہ کی تھی بی بی نو مالو سازا سامان دیتا ہے بی بی گئی ہے جناب دریخ اللہ نے حضرت موسیٰ کلیم نو فرمایا اے میرے کلیم جا فلاں بستی دے اندر میرا ایک شخصی میرا ایک پیارا ہی جا انہوں خوشخبری دے کے حضرت کلیم آئے فرمانے نے نوجوانو اے تاجر تو کیڑا ایسا عمل کیتا ہے او کہدا میں اج اللہ دے خوف تو گناہ نہیں کیتا میں اپنے مالک دے خوف تو ڈر گیا سا ولی بل خوف مقام ربی جنتان کیونکہ جڑا اللہ دے تو ڈر کے گناہ نہیں کردا میرا اللہ فرماندا ہوں دے لئی ایک نہیں دو جنتاں لے میں اج اپنے اللہ وحدہ لا شریک مولا کو ڈر گیا سا میں اون دے تو ڈر کے گناہ نہیں کیتا حضرت موسیٰ کلیم فرماندے لے جا رب سونا فرما رہی تیرے اگلے پچھلے گناہ معاف ہو گئے اے ہے اللہ دا خوف اے ہے رب دا ڈر خدا دی قسم کر کے اللہ جدوں بھی بندہ گناہ کرنے لگے گناہ دے اتے قادر ہوئے گناہ دے اتے تے ادھر اللہ دا خوف آ جاوے نا تے ڈر آ جاوے بندہ چھوڑ دے تے اللہ فرماندا ہے ولی من خاف مقام ربی جنتان اون دے لئی ایک نہیں دو جنتان ایک بادشاہ نے اپنی بیوی نے طلاق دے دیتی نا تے انہیں وہ آپس سے پھر وہ لڑائیاں ہو جاندیاں نے میاں بیوی دی آخری گل کرنا پھر اجازت چاہنا میاں بیوی دی پھر آپس سے لڑائی ہو گئی ہوں بھی گھراں ہو جاندیاں نے لڑائی پھر ہوندی تانوں پتہ کہڑے کماں تو ہوندی ہے روز ہوندی ہے تانوں آپ نو پتہ کیوں ہوندی ہے لڑائی ہو گئی تو انہیں کیا تو دوزخی ہے بی بی نے انہیں کیا جب میں دوزخی ہے نا پھر تینوں طلاق ہی ٹھیک ہے طلاق ہے اور بعد چو پھر بندے سوچ دے نے طلاقاں لے کے آ جاندے نے پھر مسائل پوچھ دے نے روندے نے لو جی ہن اسی طلاق دے بیٹھے ہیں دین لگے ہیں سوچ دے نہیں میرے کو ایک مسئلہ پوچھنا آیا تے مینوں آندا جی طلاق دے بیٹھا تے ہن کوئی حل کڈو تے جی میں غصے چاہ کے طلاق دیتی سی میں آ گیا بختاڑے ہے دس کو خوش ہو کے بھی طلاق دیندا ہے جی میں غصے چاہ کے طلاق دیتی سی اور پھر ان جاندے نے کوئی خوش ہو کے بھی طلاق دیندا طلاق ہوندی غصے وچ اچھا جی وہ لڑ پے انہیں کیا جب میں دوزخی ہے تے تینوں طلاق ہے ہن وہ بعد وچ انہیں سوچا یار یہ تے میرے بال دی وارث ہے ان دی ماں ہے جانشین دی ماں ہے لہذا تے کام خراب ہے انہیں علماء نو بلایا مولویاں نو بلایا انہیں کیا دسو طلاق ہو گئی ہے انہیں کیا ہاں طلاق ہو گئی ہے تو طلاق دیتی ہے انہوں نے خلیفہ ہارون رشید دی گل ہے حضرت خلیفہ ہارون رشید نے اجل عالم دین نو بلایا فرمایا دسو طلاق دے بارے طلاق ہو گئی ہے یا نہیں ہوئی تے مسئلہ میں قرآن دی حوالے دے نال لینا ہے قرآن آکھے دلیل قرآن چو دینی فرمایا گھبرانی دلیل قرآن چو دیاں دا اچھا کیونکہ شرط سی اگر تو میں دوزخی ہاں تے تینوں طلاق ہے شرط کی سی اگر میں دوزخی ہاں تے تینوں طلاق ہے انہاں عالم دین نے فرمایا کی شرط سی انہاں کہہ دیا ہے شرط ہے اگر میں دوزخی ہاں تے تینوں طلاق ہے فرمایا اے دس تیری زندگی دے اندر کوئی ایسا ویلا آیا ہوئے تو گناہ دے اتے قادر ہو گیا ہمیں
گناہ دے اوتے قادر ہو گیا ہوئے تے پھر تو اللہ دے خوف تو ڈر کے گناہ نہ کیتا ہوئے. ہاں یا حضور میں ایک دن گناہ دے اوتے قادر ہو گیا سا, میں کرو دن زنا کرن لگا سا تے مینوں اللہ دا ڈر آیا, اللہ دا خوف آیا تے میں زنا نہیں کیتا. فرمایا ولی من خاف مقام ربی ہی جنتان, تو اللہ دے خوف تو ڈر کے گناہ نہیں کیتا اور تو تے ہے ہی جنتی, پھر طلاق کا دی ہوئی. تو دوستو اے ہر وقت اللہ تعالیٰ کو ڈر دے رویا کرو, اس دا خوف دل دے اندر پا کے رکھیا. اگر خوف خدا نہیں تو کوئی شے نہیں. اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے, اللہ تعالیٰ ساڈی حاضرین اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. وما علینا الا البلاغ المبین.